میاں صاحب رحمت اللہ علیہ تے بات فرمایا مرے تے اے وای ماں پہ مک دے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشا اے مک جاندا جے وی ویلا اے باپ مرے تے محمد بخشا اے مک جاندا جے وی ویلا انہیں دیوالی جدو ماں دی شان بیان کی تھی نوجوانوں پڑھ دیو کہ ماں دی دعا جنت دی ہوا ہے باپ دی واری آئی کونین دیوالی نے ارشاد فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں کائنات اندر 3 لوگ ایسے نہیں کہ انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں کی تھی محبوبہ کون فرمایا سب تو پہلے مسافر دی بد دعا تو بچے آجے حضور نے فرمایا مسافر نہ ستایو مسافر دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں اے او نبی دی زبان دے الفاظ نے او جدے نبی دی زبان چ رب بولدا جے کونین دیوالی نے فرمایا مسافر دی بد دعا تو بچو پردہ ہی کوئی نہیں فرمایا دوسرا مظلوم انسان جدے تو ظلم ہوئے کملی والے فرمایا مظلوم دی بد دعا تو بچو او دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں تیسرا میرے نبی نے فرمایا تیرا باپ اپنے باپ دی بد دعا تو بچیو کملی والے آقا علیہ السلام نے فرمایا کہ تیرے باپ دی بد دعا تے تیرے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ماں دیا دعاواں جنت دیا ہواواں نے تے پیو دی بد دعا تو بچے آ جے یہ دوزخ چ لے جاندی جے ماواں نو راضی رکھ دیو تے باپ دی ناراضگی تو بھی بچے آ جے ماں دی دعا جنت دی ہوا ہے باپ دی بد دعا تو بچ جاؤ نہیں تو دوزخ چ جاؤ گے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے جب ماں نو عظمت دتی ہے تے باپ نو پیچھے نہیں رکھیا پڑھا قرآن اللہ علی رجا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما پروردگار نے فرمایا کملی والیا مینوں تیرے شہر دی قسم ہے عرض کی تھی یا شہر دیا قسمہ کیوں چکنا ہے اللہ نے فرمایا الا اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین واتخذوا من مقام ابراہیم مصلی ان الصفا والمروة من شعائر اللہ پروردگار نے فرمایا کملی والے مینوں مکے دی قسم ہے اس واسطے نہیں کہ بیت اللہ ہے اس واسطے نہیں کہ مسجد حرام اس واسطے نہیں کہ بیت اللہ ہے اس واسطے نہیں کہ مقام ابراہیم اس واسطے نہیں کہ صفا تے مروہ اس واسطے نہیں کہ حجر اسود عرض کی تھی یا اللہ مکے دی قسم کیوں چکنا ہے فرمایا وانت حل بهذا البلد اللہ نے فرمایا کملی والے مکے دی قسمہ کیوں نہ چکاؤ اس شہر دی گلیاں نے تیریاں تلیاں چوم لیاں اس شہر دی گلیاں تیریاں تلیاں چوم لیاں مینوں قسم اس شہر دی نال ہی اللہ نے 2 قسمہ ہور چکیاں اللہ نے مکے دی قدم اٹھا کے فرمایا والد وما ولد اچھا بولو سبحان اللہ اللہ نے فرمایا ووالد وما ولد
ایمانداری نہ دتیا جی اڈا جول والے اسی دنیا دار اسی کسے ماری لسی کسے کمزور کسے گھاٹے والی چیز دی قسم نہیں اٹھا دے اسی جدوں ہی قدم چکنے آؤ یا اللہ دی قسم چکنے آؤ یا کلام اللہ دی قسم چکنے آؤ اسی کسے ماری چیز دی قسم نہیں اٹھا دے انہاں دی کی شان ہوے گی جنہاں دی قسماں رب پیا چکدا اللہ دی قسماں پیا رب چکدا ہے اللہ نے دو قسماں بڑیاں اچھیاں اٹھائیاں نے اللہ نے فرمایا وہ والد وما ولد اللہ نے فرمایا مینوں باپ دی قسم ہے اللہ نے فرمایا وہ والد مینوں باپ دی قسم ہے مفسرین فرماتے ہیں باپ کون ہے فرمایا والد وما ولد فرمایا مینوں باپ دی بھی قسم ہے مینوں اودے پتر دی بھی قسم ہے علماء فرماتے ہیں باپ تے پتر کون ہے کسی نے آکھیا بابا آدم دی قسم ہی اٹھائی کسی آکھیا حضرت نوح دی قسم ہی اٹھائی کسی آکھیا ابراہیم دی قسم ہی اٹھائی ایک مفسر بولیا کہنے لگا باپ عبداللہ ورگا کوئی نہیں پتر محمد ورگا کوئی نہیں اللہ نے فرمایا والد فرمایا مینوں تیرے باپ دی قسم ہے پر ایک مفسر بولیا کہنے لگا اللہ نے کسے باپ دا نام نہیں لیا اللہ نے بس والد آکھیا فرمایا مینوں باپ دی قسم ہے اللہ نے کائنات ہر باپ دی قرآن چ قسم اٹھائی ہے علماء بیٹھے نے سادات بیٹھے نے سارا قرآن پڑھ کے دیکھو اللہ نے قرآن چ ماں دی شاناں بڑیاں دتیاں نے پر پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدوں بابے دی واری آئی اللہ فرمایا بابا والد اس باپ دی حیا کری ایدیاں رب قسماں چکدا اللہ نے قرآن چ فرمایا بھائی مشتاق صاحب والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرماندا مینوں قسم ہے گھوڑے دی جدوں دوڑدا ہے اس گھوڑے نو ساہ چڑھدا ہے او دے ساواں چ جڑی ہوا آوندی تے جاندی مینوں ہوا دی قسم ہے اللہ فرماندا گھوڑے دا سم جدوں پتھر تے وجدا چنگیاڑی اڑدی مینوں چنگیاڑی دی قسم فرمایا گھوڑے دا سم زمین تے وجدا وچ دھوڑ اٹھدی مینوں دھوڑ دے ذریاں دی قسم ہے میں عرض کیتی یا اللہ والا ذکر اللہ اکبر ایڈا بڑا رب ہو کے تے گھوڑیاں دے پیراں دیاں توڑاں دیاں قسماں چکنا ہے اللہ فرمایا او دنیا والیو باقی دنیا چ گھوڑیاں دیاں قسماں نہیں چکیاں جڑی گلیاں چ پھردے نے عرض کیتی یا اللہ آ کیڑے گھوڑے نے اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں یا اللہ اے کیڑے نے اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا او گھوڑے نے جنہاں تے میرے یار دے صحابہ بیٹھ کے جہاد کرنے جاندے نے عرض کیتی یا اللہ پھر بھی رب ہو کے گھوڑے دیاں پیراں دیاں دھوڑاں دیاں قسماں چکنا ہے اللہ نے فرمایا میں وہ قسماں نہیں چکدا فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گھوڑے دے گوڈیاں نال گوڈیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی دا تعلق صحابی نال صحابی دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں رب گھوڑے دے پیر دی توڑ دی قسم چک دے کیوں میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا یار دے صحابی دے گھوڑے دے پیر نو توڑ لگ جے تے رب قسم چک کے دی شان بلند کر دے نالی اللہ تیرے باپ دی قسم پہ قرآن نے اٹھا دے مینوں کوئی آکھے نا حافظ صاحب کرسی دی قسم چکو تے میں نہیں چکدا اچھا بولو علماء تشریف فرمانے قسماں پیاریاں دی چکی دیاں اج ماں دی گل تے کوئی یقین نہ کرے تے ماں پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی مینوں اے دی قسم ہے تے لوگ مان لیندے نے ماں جھوٹ نہیں بولدی تے ماں نوں پوچھیا نا پتر دی قسم کیوں چکی آ تے ماں کہندی میں کی کراں مینوں اے دے نال پیارا ہی کوئی نہیں تے رب کدے یار دی زلف دی قسم کدے والتین والزیتون دی قسم کدے چہرے دی کدے زلف دی قسم یا اللہ کیوں اللہ فرمایا میں کی کراں مینوں محمد نال پیارا ہی کوئی نہیں لم یلد ولم یولد پتر تے میرا ہے کوئی نہیں
قسمہ یار دیا چکے دسنا مینوں اے نال پیارا ہی کوئی نہیں. اللہ نے فرمایا والد وما ولد والد وما ولد. اللہ نے فرمایا مینوں رب نو تیرے باپ دی قسم ہے. فرمایا مینوں تیرے باپ دی قسم ہے. قرآن وچ اللہ نے ماواں دی قسماں نہیں چکیاں. اللہ نے قرآن چ باپ دی قسم ہی اٹھائی ہے. اللہ نے فرمایا مینوں تیرے باپ دی قسم ہے. آؤ کون ہے دے والی دی بارگاہ چ چلیے. جدوں باپ دی عظمت دی واری آئی میرے تیرے نبی نے ارشاد فرمایا جیڑا میرا نوجوان صبح ہی اٹھ کے ایک باری خوشی ہو کے باپ دا چہرہ ویکھے رب دے نام اعمال وچ ایک قبول حج تے دو عمریاں دا ثواب لکھ دیندا.